پھر میں کیوں نہ کہہ دیا شگردی جنہاں نے پیارے دی کیتی سنا دیا شگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی اشارے تے بیتی دوارے تے بیتی میرے نبی دیاں فوجاں کتاراں دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی او غاران دے ساتھی مزاران دے ساتھی میرے نبی دے صحابان جو مندان بلاسی قسم خدا دی جہنم نجاسی کیوں اولئک الذین الرسول واولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول جدوں آپس دے اندر کوئی اختلاف پہ جائے تے کدھر جانا بولو امام ابو حنیفہ دے دروازے تے جانا امام شافعی دے دروازے تے جانا امام مالک دے دروازے تے جانا امام احمد بن حنبل دے دروازے تے جانا اوے اج دے کسے ملوانے دے دروازے تے نہیں جانا اللہ کتھے جانا فرمایا جانا تے میرے محمد دے دروازے تے آ جایا جے اللہ فائدہ کی ہوئے گا اللہ دے نے ہر چیز دا حل بھی مل جائے گا تے جنت بھی مل جائے گی